شک ہم نے اس کو نازل کیا گئے، ہم اس کی حفاظت کرنے والے ہیں۔ اس رب دا گلان 24 پارا میں جان لگا ہاں میرے کریم نبی دے غلاموں تسی بڑے خوش نصیب ہو، اللہ تونوں کریم نبی دی آل دا بھی خادم بنایا، میرے نبی دے صحابہ دا بھی خادم بنایا، اللہ سمجھن دی توفیق دے وے۔ اس سے قرآن تے جدا ایمان ہے انہوں مننا پوے گا، نبی دی آل بھی شان والی، نبی دا گھرانہ بھی شان والا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان بھی بڑی شان والا۔ ایک منٹ دے اندر میں تو انہوں آج بڑی چوٹی دی گل سمجھا کے جانی ہے، اللہ کرے میرے ویرانوں سمجھ آ جائے، اللہ کرے اس مسجد دے اندر میرے کریم نبی دے غلام بین والے سارے انہوں سمجھ لگ جائے، جدی صحابیت دی گواہی میرے رب نے قرآن چ دیتی ہے، 1,24,000 صحابہ وچوں جدی صحابیت دی گواہی میرے مالک نے قرآن دے اندر فرمائی ہے، او دا نام تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے۔ سبحان اللہ، سبحان نعرہ تکبیر، گل کیتی ہے نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار صداقت، تاجدار صداقت۔ محمد عرفان صاحب نعرہ تحقیق لازمی مرایا کرو، میرے بچے دو ہی پاسو دے گا کھاون والےاں نو سمجھ لگ جائے۔ اسی آل دا ذکر سن کے بھی خوش ہونے ہاں، صحابہ محمد دا ذکر بھی سن کے خوش ہونے ہاں۔ 1,24,000 صحابہ وچوں جدی گواہی اللہ دے قرآن نے دتی ہے، او دا نام تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے۔ 24 پارا رب دا اعلان ہے، والذی جاء میرے ہاتھ میں یہ، یہاں سے میں پہلے پارے میں آپ کو یہ تھوڑا سا سب کو ہے لیکن میں تھوڑا سا تسلی کے ساتھ آپ کو بتاؤں، اللہ نے اس کو واضح طور پہ اعلان کیا ہے، ذالک الکتاب بسم اللہ الرحمن الرحیم الف لام میم۔ یہ حروف مقطعات وہ ہیں جن کا معنی صرف اللہ جانتا ہے یا اللہ کا رسول جانتا ہے۔ جو اس معنی کو نہیں تو اور میں سمجھ سکتے، پھر مصطفیٰ کو کیسے ہم سمجھ سکتے ہیں؟ پھر کملی والے پہ اعتراض ہم کیسے کر سکتے ہیں؟ ذالک الکتاب، یہ وہ کتاب ہے لا ریب فیہ، جس میں کوئی شک نہیں ہے، ھدی للمتقین۔ آگے اللہ بیان فرما رہے ہیں قرآن ہی پڑھتے سب ہیں لیکن پرہیزگار اور متقیوں کے لیے یہ ہدایت یافتہ ہے، نیک لوگوں کے لیے یہ ہدایت یافتہ ہے۔ یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، بہت زیادہ پڑھ کے اس کو گمراہ بھی ہوں گے اور بہت زیادہ پڑھ کے اس کو ہدایت بھی پا جائیں گے۔ وہ کتنا خوش بخت ہے جو قرآن کو سینے میں رکھتا ہے، سبحان اللہ۔ دنیا کی کوئی کتاب، یہ ڈائری ہے، یہ دیں جی مجھے، یہ ڈائری حافظ صاحب ہیں، ان کے پاس ہے، اس میں نعتیں لکھی ہوئی ہیں، 100 ہیں، 500 ہیں، 200 ہیں، اشعار ہیں۔ میں آپ کو کسی کو کہوں نا کہ سال میں اس کو یاد کریں تو مشکل سے ہوگا کہ اس کو یاد کریں، ساری نعتیں نہیں یاد ہوں گی۔ وہ ڈائری اس لیے ہم رکھتے ہیں کہ ہم اوپر سے دیکھ کے پڑھ سکتے ہیں۔ ایمانداری سے بتائیں یہ اتنے صفحات پر مشتمل 114 سورتیں جی، تو چھوٹا سا بچہ، کتنے بچے اس مرتبہ تیار ہیں؟ 6 بچے۔ قاری صاحب کھڑے ہو جاؤ، کیڑے لے امام مسجد تھے مالا دیو جی منورہ، پہلے انہوں نے خراج تحسین پیش کریے جنہاں میرے محمد عربی دیاں غلامہ نے اتنی عزت بخشی اور قرآن دا حافظ بنایا۔ سبحان ایک باری تو میں انہوں نے اللہ، عزت نال جناب ہے مالا دیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آلو اللہ پاک تو انہوں مزید برکتاں، ادھر منہ کرو کیمرے آل، اے دنیا دارانو دسو کہ اے وہ بندہ ہے جنہیں 6 حافظ قرآن بچے تیار کر دیتے ہیں۔ انہاں میرے کملی والدی عزت علی کتاب نو پڑھایا، اور کتنے طالب علم نے جی مدرسے؟ 37 طالب علم، 3 کم 40 جی، جڑے حفظ کر رہے ہیں، ناظرے دی تعداد زیادہ ہوئے گی، جڑے قرآن پاک پڑھا رہے ہیں یارو کڈے بختاں لے لے۔ قاری صاحب سلوٹ ہے تو انہوں دعا اچھا نا، اللہ تو انہوں عزت دے دے، تسی میرے کملی والے انہاں دی عزت کریا کرو۔ جدو اپنے سوٹ لیندے ہو نا بچیاں واسطے ایک سونا جیا سوٹ لیا کرو۔ 27 روزے کیڑا درزی جڑے چوری انہاں دا کپڑے پھڑ لیندا بچہ 27 روزہ تے اج دے حضرت صاحب نو مٹھائی بھی اسی او لینی ہے جڑی 600 تو کلو لبے، وہ بھی ریڑی تو ساں پھڑنی ہے۔ مولوی صاحب نو راتی دینی آج 27 روزہ یار، آج مولوی صاحب اساں ودیا کرنا ہے تے سوٹ او دینا جڑا ریڑی تو 250 دا ملے فیصلہ آباد دی تو۔ اور سوٹ او دیا کرو جڑا تہاڈا امام ساریاں دا سردار مصلی تے پہ کے کھلاؤ کے نماز پڑھائے، پرونا آیا پوچھے کہ کون ہے یار کنہ دا امام ہے، اور فلانی مسجد ہے یار امام ہے یار، ایڈے سونے کپڑے پا کے مصلی رسول تے کھڑا ہوتا ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، حقیقت
احتشام شاہ صاحب صدات نے آلے رسول نے ساڑا کلیجہ ٹھریا انہاں نالی ساڑیاں باہراں نے میں جٹ جیا بندہ تے میں جٹکیاں جیاں گلنا سادے جی انداز نے تانوں سمجھانا چاہنا وہ 27 روزے تے سوٹ دی عادت چھڑو جنہوں دینے گے 5ویں 6ویں 10ویں روزے تک انہوں دے دیو حضرت صاحب پالو جسے غریب نو بھی دینے نے تے آخری روزیاں سوٹ نہ دیو کم از کم وہ پہلے روزیاں چ دیو تاکہ وہ پا کے سونے طریقے نال سوا کے تے پا سکے ایک قرآن پاک دیاں برکتاں ہوئی حاصل کردہ جی تے رب دا رسول راضی ہوئے ایک باری گوڑیاں تو ہاتھ چکو نا تو سجا چک کے کہو سبحان اللہ میرا میں کارڑا سسٹم ہے تھے میرے ویر بیٹھے نے چودری شفاقت صاحب میرے فیملی ممبر نے میرے چوری شاہدوری تے حافظ ارشد صاحب میرے کار دے جی نے تسی سارے میرے پیار والے اللہ اپنے حبیب دے صدقے سب دی حاضری قبول فرمائے یو کے چ بیٹھ کے پتہ نہیں کیڑی دنیا دے کونے چ بیٹھ کے حضور دے غلام روز ترلے لیندے نے صدیقی صاحب جدوں بیان ہوے سانو تھوڑا جہا سنا دیا کرو وہ تے خوش نصیب نہیں جڑے تواڈے سامنے بیٹھ کے سندے نے اس طریقے سانو بھی سنا دیا کرو آؤ سنو اللہ دا قرآن سبحان اللہ کہہ لو میرے پروردگار نے میرے رب العالمین نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں سکتی گنجائش کوئی نہیں ہے ایڈی اللہ کتاب ہے اگر دنیا دی کوئی کتاب بندہ حفظ کرنا چاہے تو حفظ نہیں کر سکتا تورات زبور انجیل 3 کتاباں اللہ دے نبیاں تے مفصل نازل ہویاں مکمل نازل ہویاں ترماں وچوں دنیا تے کوئی ایسا حافظ نہیں گزریا جن نے نہ ترماں نو یاد کیتا ہوئے لیکن اللہ دا قرآن ہوئے یہ 3 کتاباں جڑے 3 نبیاں تے آئیاں صرف انہاں نو زبانی یاد سن لیکن اے کتاب ہوئے جڑی کملی والے دا امتی سلطانی صاحب اس مدرسے جو بیٹھ کے میرے کریم نبی دی حمد و ثنا کرن قرآن پڑھان 12 سالاں دا بچہ قرآن پاک حفظ شروع کر دے وے اللہ جان دے 12 سالاں دا بچہ جدو قرآن پڑھن لگدا ہے پوری کتاب 114 سورتاں دا حافظ بھی بن جاندا ہے میرے کریم نبی دا غلام بھی بن جاندا ہے جنہاں نے قرآن نال یاری لائی اگر اس قرآن جو شک ہوئے اگر یہ قرآن نامکمل ہوئے سنو میرے جملے تو انہوں 10 محرم دے دنہ وچ کئیاں ذاکرہ کنوں بھی یہ جملے ملے ہونگے میں بڑی تسلی نال تو انہوں 10 رہیاں میرے بچے ہو 2 پاسوں دے گاں کھان والے بچے فیل نہیں کر سکتے میں کی دس رہیاں وہاں میں صرف دسنا چاہنا وہاں جنہاں نے اس قرآن نو سچا سمجھے آئے انہاں دے بچے قرآن دے حافظ بھی بن گئے انہاں دے بچے 1.5 سال دے اندر سینے میں بھی پا لین گے پھر مسلح تے کھڑے آؤ کے قرآن میں سنان گے اللہ دا کتاب اللہ دی کتاب ہے قرآن پاک اگے میں دلیل دیتی ہے پہلے پارے چوں ہن میں دلیل دے رہے ہیں 14ویں پارے وچوں اللہ دا اعلان ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون آئے دیتے شک کرے تسی ان سوچی پہ گئے ہو کاری صاحب کیوں دلیلاں قرآن چو دے رہے ہو میرے نالج چ گزری عبداللہ ابن یعقوب کلینی ایران دا ایک مولوی گزرے آئے انہیں لکھیا یہ قرآن اصل نہیں ہے بھی قرآن اصل نہیں ہے قرآن اصل 40 سپارے پہ مشتمل ہوگا امام مہدی اسے اونٹنی پر لاد کر لائیں گے پھر وہ لوگوں تک پہنچے گا اللہ دی قسم میں آنا جے سچا نہیں ہے تے رب دا قرآن پھر کمیں جھٹلایا جا سکتا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرما رہا بے شک ہم نے اس کو نازل کیا گئے ہم ہی اس کی حفاظت کے ذمہ دار ہیں اوہ اللہ دیو بندے چھڑ دیو انہاں دی یاری جڑے میرے نبی دے صحابہ دی بھی توہین کر دے رہے میرے نبی دی آل دی توہین بھی کر دے رہے میرے کریم نبی دے صحابہ تمہیں گاڑا تو باز نہ آئے سنیاں تیرے مقدر بلند آج میرے ویر علامہ سلطانی صاحب اگر اپنی جامعہ دے اندر میرے کریم نبی دے غلام اگر پیار نال کاری فاروق سلطانی صاحب قرآن پڑھاون تے سال 1.5 دے اندر بچے نو قرآن حافظ کراون پھر بچہ مسلح تے کھڑو کہ اس قرآن نو پڑھے سب تو وڈی یہ دی سچے ہون دی دلیل وے کہ اللہ دی نازل کردہ کتاب ہے جنہ 40 سپارے آلے تے ایمان رکھیا اللہ انہاں نو نصیب کرے سنیوں سانڈا ایمان ہے
قرآن بھی سچا صاحب قرآن بھی سچا بھیجن والا رب بھی سچا ساڈا ایمان ہے اسی ہر ویلے نبی دی آل تے بھی سلام پڑھنے اسی نبی دے گھرانے تے سلام پڑھنے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اس سے قرآن دا جز آل رسول نو اللہ پاک کر چھڑے آئے اللہ ساری پلیتی دور کر چھڑیے ساڈا تے ایمان ہے نبی کا گھرانہ بڑی شان والا میرے بچے گوڑیاں نو چھڑ دیو گوڑیاں تو ہاتھ چاہ کے چوکڑی مار کے سونے طریقے نال بے کے میرے کملی والے دیال دا ذکر کر لو محرم شریف رات دا گزر گیا تو مل کے میرے نال پڑھنا ہے خراج تحسین میرے حسین بادشاہ دی بارگاہ وچ پیش کرنا ہے نبی کا گھرانہ بڑی شان والا کوشش کر لو میرے نال مل کے سارے حضور دے سناخہ بن جاؤ نبی کا گھرانہ بڑی شان والا جدائے ایمان یقیناً سارے نبی دے عاشق بیٹھے ہوئے ہو سارے حق چار یار دے جھنڈے بلند کرنے والے ہو سارے آل رسول دے غلام بن کے بیٹھے ہوئے ہو حافظ ارشد تیری قبر تے کروڑا رحمتاں ہو تیرے بچیاں میرے نبی دی بزم سجائی ہوئی ہے حسین بادشاہ دا ذکر سجایا ہویا ہے کلیجہ ٹھردہ پیال دا ذکر کر کے نبی کا گھرانہ محمد بلال نات خان بڑا سونا نات پڑھنے والا ہے میرے نال تسا مل کے پڑھوا بڑی چاسا ویا نبی کا گھرانہ میں فارسی نہیں میں اردو پنجابی کلام پہ پڑھنا تاکہ سمجھ آ جائے میں 4 بجے تک گفتگو نو مائنڈ اپ کرنا ہے تقریباً 3 منٹ میرے کول ٹائم ہے 5-6 منٹ گزر گئے میں زیادہ دیر چھائل نہیں ہونا چاہتا اللہ دا اعلان ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون بے شک ہم نے اس کو نازل کیا گئے ہم اس کی حفاظت کرنے والے ہیں اس رب دا اعلان ہے 24 پارہ میں جان لگا میرے کریم نبی دے غلاموں تسی بڑے خوش نصیب ہو اللہ تو نو کریم نبی دی آل دا بھی خادم بنایا میرے نبی دے صحابہ دا بھی خادم بنایا اللہ سمجھن دی توفیق دے وے اس سے قرآن تے جدا ایمان ہے انہوں مننا پوے گا نبی دی آل بھی شان والی نبی دا گھرانہ بھی شان والا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان بھی بڑی شان والا 1 منٹ دے اندر میں تو انہوں آج بڑی چوٹی دی گل سمجھا کے جانی ہے اللہ کرے میرے ویرانوں سمجھ آ جائے اللہ کرے اس مسجد دے اندر میرے کریم نبی دے غلام بین والے سارے انہوں سمجھ لگ جائے جدی صحابیت دی گواہی میرے رب نے قرآن چ دیتی ہے 1,24,000 صحابہ وچوں جدی صحابیت دی گواہی میرے مالک نے قرآن دے اندر فرمائی ہے او دا نام تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے سبحان اللہ سبحان نعرہ تکبیر گل کیتی ہے نعرہ رسالت نعرہ حیدری تاجدار صداقت تاجدار صداقت محمد عرفان صاحب نعرہ تحقیق لازمی مرایا کرو میرے بچے دو ہی پاسو دے گا کھاون والے انو سمجھ لگ جائے اسی آل دا ذکر سن کے بھی خوش سننے ہیں صحاب محمد دا ذکر بھی سن کے خوش سننے ہیں 1,24,000 صحابہ وچوں جدی گواہی اللہ دے قرآن نے دیتی ہے او دا نام تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے 24 پارہ رب دا اعلان ہے والذی والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون سبحان اللہ کیا بات عظمت و شان قرآن
اللہ دا گلان اللہ دا قرآن اعلان پیا کردا ہے فرمایا محبوبا اپنے یار غار ابو بکر صدیق دیاں شاناں بیان کر دے دنیا داراں نو پتہ لگ جائے اس قرآن دا سب تو پہلے تصدیق کرن والا تاجدار صداقت ابو بکر صدیق محمد تو بعد جس ہستی نو آئیڈیل بنایا گیا ہے صحابہ وچوں او دا نا تاجدار صداقت ابو بکر صدیق پھر بچیاں وال 8 سال دی عمر وچ جڑا محمد دے قدم پھڑ کے کہہ رہے ہیں او دا نا حسنین دا بابا سنیاں دا پیر علی نبی دا ویر علی ساڑیاں سٹے جاتے پیر علی دا بھی نام لیا جائے تے متھے تے ہاتھ رکھ کے سلام تاجدار صداقت ابو بکر دا نام لیا جائے تے متھے تے سلام حضرت عمر فاروق عثمان غنی دا نام لیا جائے صحابہ دی عزت بھی سنیاں دے سٹیج تے آل رسول دی عزت بھی سنیاں دے سٹیج تے میں تے یہ آکھاں گا آج اس مسجد دے اندر بیٹھ کے جتنے بھی غلام نبی دے بیٹھے ہوئے نے اللہ سے مدرسے جو پڑھن والے پڑھان والے آندے اللہ سب تے اپنی نظر فرمائے جتنے مہمان بن کے آئے ہو اس قرآن نو حجت بنا لو ایک قرآن دستا پیا علی بھی شان والا ایک قرآن دستا پیا صدیق اکبر بھی شان والا ایک قرآن دستا پیا عمر پاک بھی شان والا ایک قرآن دس رہا نبی دے سارے یار شان والے جدو حضرت ابو بکر صدیق نبی پاک دی تصدیق کرے اللہ گلان فرماوے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون جدو عمر لے آوے اسلام اس قرآن نو جڑا میرے ویر سلطانی صاحب اج فاروق سلطانی صاحب بچیاں نو حافظ بنایا ہے میرے اللہ دی عطا نال میرے رب دے کرم نال بچے حافظ قرآن بڑے کتے خوش نصیب و ماں باپ نے جنہ دے پتران دے سر تے پگ اس واسطے رکھی جائے گی کہ اج اللہ دا قرآن انہاں دے سینیاں وچ آ گیا اس قرآن نو بچاون والے کون نے اس قرآن نال پیار کرن والے کون نے حضرت عمر بن خطاب دے کول بندہ آیا آندا جی بھوک بڑی ہے غربت بڑی ہے آپ نے فرمایا جا قرآن دی تلاوت کریا کر حضور کیڑی کراں فرمایا سورت واقعہ روز پڑھیا کر رزق جانے تے اللہ دا قرآن جانے رزق جانے تے اللہ دا قرآن جانے حضرات اے دسنا پیندا میرے بھولے ویرانوں کہ اسی کتنا قرآن نال پیار کرنے آؤ ایس قرآن نو او بندہ کدی بھی حافظ نہیں کر سکدا جدے دل وچ ابو بکر دا بغض ہوے جدے دل وچ عثمان غنی دا بغض ہوے جدے دل وچ عثمان غنی حضرت عمر فاروق دا بغض ہوے ایک بھی صحابی رسول دا گستاخ ہوے قرآن دا حافظ نہیں بن سکدا اینو اوہی حفظ کرے گا جدی ماں بھی حلالی ہوئے گی او دا باپ بھی حلالی ہوئے گا تے قرآن دیاں عظمتاں لے کے اپنے ماں باپ نو بھی سلوٹ کرے گا میرا گیمان نبی دے یار بھی آلہ نبی دا خاندان بھی آلہ سنیاں سی بڑے بختاں والے آؤ اسی نبی دے در والے دے بھی غلام گھر والے دے بھی غلام اللہ دا گیلان میرا اللہ گیلان پیا کردہ محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا میرا اللہ گلال پیا کر دے محمد اللہ کے رسول ہیں آپ کے ساتھی کافروں پر بھاری ہیں اے قرآن اللہ دا میں جدے وچوں تانوں سنا رہا وا آپس وچ رحماء بینہم کافراں دے دشمن بھاری دشمن کھلے دشمن رحماء بینہم آپس وچ بڑے پیار والے نے انہاں دا بغض ہوے بندہ ایمان والا نہیں رہ سکدا ہن اگلا جملہ سن تمہیں عظمت قرآن دے دو جملے دیواں اللہ دا گیلان نبی دے گھر والیاں دی عزت نہ ہوے بندہ مومن نہیں رہ سکدا خاندان وچوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا جنہ ایمان دی حالت خاندان وچ نبی پاک دے چاچے بھی شامل سن لیکن جنہ کلمہ نہیں پڑھیا سنیاں کدی عزت نہیں دیتی کہ حضرت عباس بن عبد المطلب میرے نبی دا کلمہ پڑھ جان اسی تڑیاں تے چک کے انہاں دے قدماں دی خاک نو سرما بنا کے آنے بن یار نبی دے یاراں دا ایک باری بولو میرے نال حافظ ارشد صاحب دی قبر تک فائدہ پہنچ جائے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا سک ہووی تا چل مدینے
او ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دیاں پریشان بیٹھے ہو چلو تھوڑی جی تسلی دئیے بابا جی بڑی تسلی والے جملے جنہاں نے عمرہ کیتا ہے انہاں دے گل سامنے آ گئی مقامی ابراہیم تے 2 نفل پڑھی دین جی جنہاں عمرہ شریف کیتا ہے ہاتھ کھڑا کرن صرف تائید واسطے جی تساں جی 7 چکر لان تو بعد آبے زمزم تاں پیتا ہے جدو تساں 2 نفل پڑھ لے جی میں ہن بھی آیا تے میں اس پتھر دے کول جتھے آدم علیہ السلام دے قدم لگے سننا تے میں اوتے کھلو گیا کہ آئے پتھرا تینوں حضرت عمر نے آکھیا سی حجر اسود نو وی تے تینوں وی حجر اسود نو حضرت عمر نے آکھیا پتھرا تینوں کدی نہ چمدا جے تینوں محمد دے لب نہ لگے ہوندے تھے میں تینوں تاں پیا چمنا میرا کملی والا تینوں چم گیا ہے یہ جڑا مقامی ابراہیم دا پتھر ہے جنت چوں آیا ہے تے ابراہیم علیہ السلام دے تے کھلو کے کعبے دی تعمیر کیتی ہے یہ دی تعریف میرے کملی والے کر رہے سن عمر آ گئے سونے اس پتھر دا کی رولا ہے فرمایا بڑی شان والا ہے جنت چوں آیا ہے میرے دادا ابراہیم کھلو کے تے رب دا گھر بنایا ہے سونے جی ایڈی شان والا ہے تے ان پھر مصلی نہ بنا لئیے یہ جدوں تے نفل شروع ہوئے نے نا یہ ادوں شروع ہوئے نے جدوں حضرت عمر دی صلاح بنی ہے یہ ادو شروع ہوئے نے جدو حضرت عمر نے زمین تے بہ کے محمد عربی دے سامنے اظہار فرمایا ہے شفاقت بھائی یہ بڑا اہم جملہ ہے جڑا حضرت عمر دے نا تو جیلس ہوندا ہے کروڑ واڑی ہوئے وہ جنہوں رب عزت دے رہی ہے کاما تاجہ پھتا دی عزت نہیں گھٹا سکتا جبریل نے زمین تے محمد عربی دی بارگاہ وچ حضرت عمر سوال تکیتا سونیا مصلی نہ بنا لئیے عرشاں تو رب دا قرآن نازل ہو گیا جی ڈلے ایک دا پتر تیان کرو ساؤنڈ ڈالے سلامت رہو ماشاءاللہ اللہ اکبر کبیرہ زمین دے حضرت عمر نے آگیا سونے انو مصلی بنا لئیے عرشاں تو اعلان ہویا فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى سنو سنو توجہ جڑا حضرت عمر دی توہین کرے گیا شور گھٹاؤ پتر جیڑا حضرت عمر دی توہین کرے او دے نصیب اپنا ڈی این اے کراوے کیویں دا بندہ ہے خون کیویں دا ہے ساڈا کی مانے وے عمر ہوے جیڑا زمین تے گل کرے قرآن رب عرشاں تو نازل فرما رہا ہے ساڈا کی مانے وے چارے یار نبی دے ہن آلہ کوئی دسے نہ چاراں ورگا نہ کوئی ہویا نہ کوئی ہو سی نہ جان نثارا ورگا نہ اس دھرتی پیدا کیتا نہ چما یاراں ورگا آدم شان صدیق کی دساں ہکو یار ہزاراں نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیق گلی گلی نگر نگر گلی گلی نگر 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 گلی گلی علی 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 بھئی ساڑھا تو کلیجہ ٹھر دائے حضور دے یاران دا نا سن کے حسن حسین دا نا جائے تامی سرخم تسلیم چک کے سوڑیاں تیری آل نو سلام صحابہ دا نا جائے تامی سوڑیاں تیرے نبی دے یاران نو سلام سانو اے رب دے قرآن نے منایا ہے جنہاں نو قرآن مناوے میں پہلے لفظ دیتن بجڑا اے مناوے نا جنہوں اے مناوے انہوں من لو جیڑی کتاب انہوں پیشاں کرے نا پھر اس کتاب نو جتی دی نوک ترک جیڑی نبی دے صحابہ دے توہین کرن والی ہوئے جی آؤ سنو جنہاں نے قرآن پڑھیا میرے رب عزت کی میں دیتی ہے کچھ لوگوں نے اتھے تک تاریخ لکھیا ہے کہ حضرت امام حسین دا سر انور جدو نیزے دی نوک تے سی نا تے ایک بے ایمان یزیدی نے دھیرے دھیرے قرآن سنن دی آواز سنی تے امام زین العابدین دور سن اپنے قافلے نو سنبھال رہے سن 11 محرم نو قافلہ ٹریا 72 سر نیزیاں دی نوک تے رکھے ٹرے جدو ٹرن لگے تے ایک بے ایمان نے آکے پوچھیا بھئی اسی اپنے اللہ سارے مکان چھڑے نے ایک قرآن کون پڑھ رہے ہے امام حسین دے لال نے امام سجاد علی اوست جنہ دے پتر دی شادی صدیق اکبر دے کار ہوئی ہے امام محمد باقر دی شادی ابو بکر صدیق دے کار ہوئی ہے توجہ حضرات انہاں دے کول آ کے امام سجاد دے کول آ کے پوچھنا ہے اساں کٹ چھڈیں بازو الگ دھڑ الگ سر کٹ دیتے تیرے علاوہ مرد بھی اور کوئی نہیں قرآن کون انہوں پڑھ رہے ہیں تو حضرت امام سجاد نے بڑے پیار نال فرمایا جنہوں تساں کٹیا ہے نا جنہوں تساں قرآن نالو جدا کرنا چاہیا ہے او دا وجود زمین تے پہ ہے
تھڑ زمین تے سر نیزے دی نوک تے کان لا کے سن جس نیزے تے میرے باب حسین دا سارے اجے بھی قرآن دی تلاوت کر رہے آئے ان کی خیال ہے اے قرآن پڑھ دے رہنے یا کہ 40 سپارے آڑا وہ تے لکھ رہے ہیں کہ 40 سپارے آڑا قرآن امام مہدی لے کے آئے گا ماذا اللہ اس قرآن حسین نے نہیں پڑھیا واللہ باللہ تاللہ میرے سر تے قرآن ہے جڑا قرآن نبی تے نازل ہویا اے یہ تے انہوں ہی حسین نیزے تے پڑھیا ہے اس قرآن نو آل رسول نے پڑھیا اور اے ہی حق کے جڑا 40 آڑا آیا وہ کوڑے سارا جھوٹ ہے کوئی گل بات ایسی نہیں آؤ میرا بھائی بڑی سونی شاعر نے گل کی تھی امام سجاد نے فرمایا جنوں تساں کٹے آئے میرے بابے دا سر قرآن نیزے تے بھی پڑھ دا پہ آئے میرے بابے دا قرآن نال پیارے او قرآن انج پڑھے آئے حسین نے ماں چوڑی وچ لے کے قرآن پڑھ دی رہی حسین حافظ بندا رہا ماں جھولے وچ لوریاں دین دی رہی حسین نو تے حسین قرآن دا حافظ بندا رہا ماں دے شکم وچ حسین ماں قرآن پڑھ دی رہی قرآن دے صدقے حسین قرآن دا حافظ بن گیا ماں تلاوتاں کر دی رہی کدی نبی موڑیاں تے چاہ کے میرے نبی نو مدینے دی گلیاں وچ چلدا تے آندا لوکوئے او سوار جے جڑا جنتی جوانہ دا سردار جے میرے حسین نے قرآن پڑھن دی مثال قائم کر دیتی تے پھر انج پڑھے ایک شاعر نے بڑا سونا نقشہ پیش کیتا یزیدی کتے نو امام حسین دے لال جواب دیتا فرمایا جنوں تو کٹے آئے او دا سر نیزے تے قرآن پڑھدا جا رہے آئے انہوں سجدے وچ سر کٹا کے جڑی چس آئیے قیامت کاری قرآن پڑھن گے پر حسین ورگا کاری نہیں آیا سنو آندہ حسین ایسا عظیم کاری ہے بل بدن کے قرآن جاری ہے بل بدن کے قرآن جاری ہے اور دیکھ اکبر حسین کہنے لگے نانا تیری تصویر تجھ پہ باری ہے بل بدن کے قرآن جاری بڑیاں عظمتاں قرآن دیاں فضائل قرآن اگر گفتگو کر دے جائیے تو گھنٹے گزر جان میاں علی دا ایک شہنشاہ حضرت سید سلطان زکریہ رحمت اللہ علیہ انہاں دے اولاد چو ایک بچہ حافظ قرآن بنے علامہ صاحب تے قرآن پڑھ دا سی سینے نال لا کے میرے ال ویکھو ہاں سینے نال لائی رکھنا حفظ کر گئے سید مراد بند رحمت اللہ علیہ این سینے نال لائی رکھنا تے پڑھ دیاں رہنا ہے زبانی یاد ہو گیا لیکن قرب اتنا ہو گیا عشق اتنا ہو گیا کہ دے بغیر انہاں نوں نیندر نہیں سی ہوندی راتی نماز پڑھنی قرآن پاک پڑھ دیاں رہنا پڑھ دیاں اتھی سو جانا جڑی دیر سونا ہے تہجد ویلے اٹھنا ہے تو اٹھ کے پتہ نہیں ہوکا کی دینا اٹھو اے جنہ حسین ویکھنا ہے اٹھ پاؤ اٹھو اے جنہ نبی دا یار ویکھنے نے اٹھ جاؤ اجے ستے ہو اٹھو اے جنہ کملی والے دا قرب ویکھنا ہے قرب لینا ہے سونے دا دیدار کرنا اٹھ جاؤ مسجد پر جانی گلیاں پر جانیاں بابے دی آواز کشش تے جنون اتنا سی لوگ تڑا تڑ مسجد پر جانی باہر گلیاں چ مسلے ڈال لینے جدو سید زادہ عمر دے نال ٹردا گیا وصال دا بیڑا ہن سنو جنہاں نے سلطانی صاحب کو قرآن پڑھے ہیں نا اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے میرے ویر فاروق سلطانی صاحب دے علم وچ برکتاں دے وے تے جنہ دے بچے اج حافظ قرآن بنے اللہ انہاں نوں قرآن سنبھال کے رکھن دی عزت دی توفیق عطا فرمائے ہن میرے ال توجہ کرو میرے ویرو ہن کملی والے دا قرآن این سینے نال لا کے جدو بیمار ہو گئے تو قرآن نہ چھڈن ہن میرے ال ویکھو جنہ قرآن نال پیار کیتا رب انہوں نے اس طرح کیویں بخشتا ہے انج قرآن سینے نال تے جڑے سننا وارث گھر والے انہاں قرآن لینا رکھنا بحفظ انہاں دی صحت نہیں ٹھیک تے انہوں رکھ لئی انہاں پھر نہ اکھ پٹنی اوکھ سو کر کے قرآن سینے نال مختصارے قرآن سینے تے ہی تے روح پرواز کر گئی قرآن پاک سینے تے روح پرواز کر گئی آئے ہائے توجہ ہے اب آپ دی تے میں عرض کر دیا پورا جملہ کر کے بس میں اختتام لا رہا ہوں ہنج قرآن سینے اتنے تے روح پرواز کر گئی جب روح پرواز کر گئی نا تے ان میرے لئے ویکھنا تو پتہ تاں لگنا قرآن سینے تے روح پرواز کر گئی ہن کھچ رہے نے قرآن کھچیا نہیں جا رہا میرے ال ویکھنا ہے تے گل دا پتہ چلنا ہے ورنہ ضائع ہو جائے گی گفتگو بیٹا بیٹھ پیچھے بیٹھ ورنہ گفتگو ضائع ہو جائے گی میرے ال ویکھو
इंज खिंचते ने ते खिंचिया नहीं जाता सीने तो बंदा मर गया सैयदजादा विसाल कर गया फौत हो गया हाथ चुकते ने तू टेल मारते ने फिर इंज कोई साहब कशफ सईदां दा बाल आया उन्हें क्या पीछे हो जाओ एवं तंग ना हो ये टेल दा काम नहीं है जोर दा काम नहीं है इश्क दा काम है पीछे हो जाओ उन्हें पीछे कर दिता वो साहब कशफ बुजुर्ग आया सैयद आया उन्हें इंज करके ना हाथ नहीं छिके उन्हें इंज कुरान नहीं छिकिया मेरे ल वेखियो इंज नहीं कीता इंज नहीं कीता उन्हें ना मरन वाले दे कन च गल कीती शहजादिया नस्ले रसूल है तेरे नाने दी सुन्नत अदा करनी है तेन गुसल देना है झट कमानत दे छड़ कन च गल होई गई हत्थां ते हथ गए ही नहीं दोवें हाथ सीने तो थले दूर दी गल नहीं मियां वाली जिले दी मरकजी कब्रस्तान दे विच मैं गुनाहगार अखां नाल सैयद दा दीदार करके आया कबर अजे भी है वो कबर भी त्रेडी हुई अगले हाफिज की इज्जत वास्ते कबर ही त्रेडी हो गई वो वाकया तवील उस पास में नहीं जाना टाइम थोड़ा है टाइम नेड़े लग गया मैनू तो मेरे वीर चौधरी शायद साहब ने आख्या 3 बजे दुआ होनी है मैं क्या क्यामत आनी है जो 3 बजे दुआ होनी है हाँ 3 बजे वो 11 बजे महफिल शुरू हो ना तो फिर 3 का नोट करना जरूरी है मैं तो गड्डी भी नवी ली तो अज 117 ते लिया मैं क्या चलो हौली हौली ले चलने प्यार नाल तो पींदी भी फिर करोलियां नाल जी तो मैनू साह चाड़िया से मेरे वीर ने नहीं जी 3 बजे दुआ है फिर मैं रिलैक्स हो गया घंटा इतने चलो नमाज मुसकून पढ़ ली मैं नहीं मेरा नहीं कसूर मैं अलहमदुल्ला अपने टाइम से पूरे उस तो 10 मिनट पहले आ गए इंज नहीं खिंची इंज नहीं कन च गल शाह जी तुहाडे नाने की सुन्नत अदा करनी है झट कुरान दे नहीं छड़ते जुमला पूरी जिंदगी तो वड्डा है कन च गल हुई है दोवें हाथ सीने तो आप ही थले आ गए लोग कहते हैं नबी मट्टी में मिल गए मर गए ख़त्म हो गए अल्लाह दी कसम नूरुद्दीन जंगी जदों कबर नूं आके खुदवाया ना नबी दे रोज़े नूं हज़रत उमर दे पैर तक चली गई सी सुरंग वाकया भी तवील है बड़ा लंबा है नूरुद्दीन जंगी ने 500-550 साल बाद आके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कबर मुबारक तक सुरंग लगी फ्रांस के ईसाइयां ने लाई सी असीं नबी दा जिस्म कढ़ लेना तो फिर मुसलमानों नाल मुनाजरा करांगे तुहाडा नबी ते इत्थे आई कोई नहीं लेकिन साइयां वाले होण ना जेड़े गुलाम जिउंदे होण नूरुद्दीन जंगी ने वेख्या कि हज़रत उमर दे पैर दे उत्तों वो कपड़ा कफन तक चली गई सी इंज हज़रत उमर दे पैर नूं हाथ लाया तो इंज सी जिवें जिंदा ताज़ा बंदा सुता पिया है जिंदे गुलाम जिंदा नहीं हो आप केड़ा कुछ होना एडी डिली सुभान अल्लाह तकरीर ते नहीं होंदी तू गुजारा करना है मेरा घर होया अपना करनी पैनी है मैनू उच्ची कह लो सुभान अल्लाह कलेजा ठर जाए आला हज़रत अज़ीमुल बरकत ने इत्थे गल कीती आंदे ने तू जिंदा है वल्ला तू जिंदा है वल्ला ओ सुनिया तेरा मेरा कीदा है पढ़ ला तू जिंदा है वल्ला तू जिंदा है वल्ला मेरी चश्मे आलम से छुपे जाने वाले अल्लाह अकबर कबीरा इससे गल दा नक्शा मेरे पीरे बहु आरफां दे सुल्तान ज़ुबदतुल वासिलीन बुरहानुल वासिलीन ने खिंचिया बहरहाल हज़रात वक्त दे दामन च वुसअत नहीं मैं जल्दी क्लोज कर जावां फिर कदी सही सैयद आज़ादे नो गुसल दे लिया कफन पहना लिया हज़रात शारां दे जनाजे दियां सफ़ां बना लो शारां दी मैयत आ रही है मंजी चुकन लगे तवज्जो मंजी चुकन लगे कुछ सिरांदी आ गए कुछ पवांदी आ गए मंजी चुकन ते चीवे ना मंजी चाण ते तवज्जो तुहाडी अट गई मोबाइलों च वड़ गए हो मेरे अल तवज्जो करो गौर ना मेरे जुमले सुनो इंज मंजी चाण ते चीवे कोई ना कोई सरांदी अल्लों कोई जवान इंज दे आ गए कोई भाई शफाकत वर्गे आ गए कुछ हाजी साहब वर्गे आ गए बड़ा टिल मारिया पर मंजी नहीं चीती ओ शहजादा आया जिन्हें अमानत लई आई उन्हें क्या हट जाओ ये मंजी छी नहीं सकती यदि चाबी मेरे कोले कफन दा बंद खोलिया सीने ते बारी चु कुरान चुकिया इंज सीने दे उत्ते रखिया बंद मारिया मंजी चाई ते फुल्ला वांगू ची गई इश्क करता अपनी मर्जी दे कम ना रावे खुदा ना कुरावे खुदा जिथे चावे झुका दे आशिक दा सर ना काबा ते ना करबला
تکبیر موٹی لیواز آڑی ہے تو آڑی طرح گاجی کے مارا جس طرح مفتی صاحب نے جواب دیتا ہے تانو جس طرح ذوق نہ تانو بیان سنا رہے ہیں ایدہ ذوق نہ نعرے دا جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آنکھ دا تارا دل دا چین یا حسن یا حسین آنکھ دا تارا دل دا چین انج نہیں حافظ جی دل دی ٹھنڈک اکھ دا چین یا حسن یا حسین دل دی ٹھنڈک دل دا چین آؤ حضرات ان جملے سماعت فرماؤ منجی چیتی اودوں جدوں قرآن پڑھنالے قرآن سینے نڑ لایا ہے اے تے میں حسین دی یال دی گل سنائی ہے میرے حسین کی میں قرآن پڑھے آئیو سی اوہ دنیا بڑی بڑی قرآن پڑھ دی چلی گئی پر حسین وانگو کسے نہیں پڑھیا آج میرے ویر سلطانی صاحب فاروق سلطانی صاحب اس ادارے دے اندر میرے کریم نبی دی سنت عمل کر دیا یا قرآن پڑھایا اللہ زہرا دے پتران دا صدقہ پڑھاون والے سنن والے سب تے کرم فرمایا اس تے والدین لوگ قیامت دے دیاڑے جن نے قرآن پاک دا بچہ حافظ بنایا حشر دے دیاڑے انہاں دے سیران تے سونے دے تاج چمکن گے انبیاء پچھن گے ربا کون نے جنہاں دے سران تے تاج چمک رہے نے انبیاء نے غوث نے کتب نے فرمایا نہیں یہ دا بڑا چوک کے مزدوری کرن والے باپ نے کوئی مستریاں نال کم کرن والا غریب بچے نو قرآن پڑھان دا رہا کوئی مزدوری دکانہ تے کر دا رہا غربت عالمت قرآن پڑھایا آج میں محمد دا رب انو عزت دے رہا ہاں جنہاں پترہ نے قرآن پاک حفظ کرایا قرآن فیصلہ آباد حفظ کرایا جا رہا ہے چرچے اس ماں باپ تے عرشاں تے ہو رہے نے کھڑی دے تاجدار میاں صاحب انہاں واسطے وے جڑے بچے اچھے حافظ قرآن پڑھ گئے جنہاں دے والدین نو آج فخر ہے آج ساڑھے بچیاں قرآن پاک پڑھ لیا آج سانو لوگ مبارک دین گے بھائی شفاقت صاحب تیری پوری ٹیم نو سلام تیرے آئے ہوئے مہمانہ نو سلام اللہ زہرا دے پتران دا صدقہ قرآن دی پاسداری وچ رکھے اللہ اس قرآن دی برکت نال جی دی جھولی خالی اللہ جھولی آباد فرماوے میاں صاحب آندے نے اے قرآن نورانی شیشہ تے حق دارا بکھاوے جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او ستا جنت جا جندہ سینہ قرآن تو خالی 14 گھنٹے اساں فون گیڑ لیا چھکو چھک تے پھکو پھک ہونتے ہو سوکھا جا ٹک ٹاک نکل آیا ہوندے تے بڑی انگلی تیز چل دی چھکو چھک تے وہ دل کر دے نہیں چھڑنو بچیاں دا جی کار ایک فون ہے 5 بچے لڑائیاں شروع نے انہا ٹائم اگر بچوں 3 گھنٹیاں بچوں 15 منٹ قرآن نو دیو اللہ دی قسم 14 گھنٹے فون چلان دی ایڈی چس نے جنہ 5 منٹ قرآن پڑھیاں سکون آ جانا ہے رب دے کارچ بیٹھے ہو نا کلیم دے اتے کڈا سکون ہے کارچ صوفیاں تے بھی بے کے آکھی دا یار لک نو پیڑ ہون دی جنانی نے وقت پیا منڈے نو کٹو ہے کٹو ایتھے 3 گھنٹے بھی بیٹھے رہے سکون آنا ہے پیا کیونکہ اللہ دا قرآن بھی سنیا جا رہا ہے مصطفیٰ دا فرمان بھی سنیا جا رہا ہے اس کار دی لگن اس قرآن دی برکت ہے جس دی برکت دی وجہ دے نال اسی آج الحمدللہ بیٹھے ہیں حافظ ارشد صاحب بڑے عاشق رسول حضور دی حدیث خیرکم من تعلم القرآن وعلمہ اے سلطانی صاحب جڑے قرآن پڑھا رہے ہیں نالے مصلی رسول تے کھڑے ہو رہے ہیں ایڈی عزت قریشیاں دا پتر ہے فلانا جی انصاریاں دا پتر ہے کون ہے تو اڈا امام جی نہیں جی امام صاحب یہ نہیں پتا ذات کڑی پوچھیا جی کون ہے جی موچی نے جی حافظ صاحب پچھو جلائے نے جی کھڑے کتھے نے مصلی رسول تھے ذات ویکھی برادری ویکھی نہیں جن نے کملی والے دا قرآن محبت نہ پڑھیا اللہ مصلی عطا فرما دیتا سید احتشام صاحب بھی اثر دی نماز تھی ہوئی نا اگر اثر دی یا زور دی ہوئی جی جنہ پڑھئے سید احتشام شاہ بھی اتھے کھلونا ہے دوجیاں دی صافے اتھے پیر نے امام دے جتھے چودری اوران دا سیرے جی امام دے پچھے مصلی کنو دیتا نہیں ویکھیا بے امیرے نہیں ویکھیا غریب بس قرآن نال پیار کیتا فرمایا قرآن نال پیار تو کر چودری تے سید تے پیر تے بڑے بڑے ملان دے مالک تیرے پچھے جھکا دیاں گا
یہ اللہ تعالیٰ قرآن پڑھنے والے دی عزت رکھی ہے. ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کالبیت الخراب. حضور نے فرمایا جدا سینہ قرآن تو خالی ہویا مکان جویں ویران مکان جنگل وچ ہوندا ہے نا تے بندہ نیڑے کو نہیں ہوندا, کوئی شے نیڑے نہیں آئے گی, کوئی شفاعت نہیں ہوئے گی. تے جنہ قرآن پڑھیا ہویا 10 گھر دے جی جنہ تے جہنم واجب ہو چکیا. مشکات شریف دی حدیث ہے, کملی والے نے فرمایا 10 حافظ قرآن دے گھر دے جی نانکیوں دادکیوں خونی رشتیاں چوں جنہ تے جہنم واجب ہو چکیا ہوئے گا, جہنم دی طرف جا رہے ہونگے, جہنم ال چلے جانگے, او 10 حافظ قرآن 10 ایک حافظ قرآن 10 جہنمیاں دی شفاعت کر کے جنت دا حقدار بنا دے گا. جی بڑی عظمت قرآن دی. اپنے بچے ایک ایک بچہ پڑھا لو. تو لندن پڑھا 3-4 پچھو پلاٹ بھی ویچنا ہے تے آسٹریلیا دے ویزے بھی لینا ہے, سٹڈی ویزا کنے دا 95 لاکھ دا جی. کئی بندے پرسوں ایک ملے آندا جی میں 1 کروڑ دینا میرے پتر نو آسٹریلیا بھیجو, تے کلو پکے پیری کچے نہیں. میں کیا میں نہ کمت ہو رہا, میں کوئی 1 کروڑ صرف کر رہے ہیں جن نے آسٹریلیا جو پڑھ کے ہونا نے ابے دی جنازہ دی دعاواں کوئی نہیں یاد کرنیاں. جڑا ایتھے آفتاب سلطانی صاحب, قاری سلطانی صاحب کو, فاروق سلطانی صاحب کو بچہ قرآن پڑھدا ہویا نا, اللہ دی قسم میں پتر کر جائے گا, ابا پواندی بیٹھا ہوئے گا نا تے اماں جی تھوڑے جے اتے ہو جو. پترا اگے نہیں سے گلاں کردا, آکھیا ہن محمد عربی دا قرآن پڑھنا مینوں یہی تے سکھایا, ماں باپ دی عزت ہج کرنی ہے. ہاں جی ماں باپ دی. میں اگر اجازت ہو تو 3 منٹ تھوڑے اور لے لاں. سبحان اللہ 3-4 منٹ صرف مینوں دے. مینوں گل ایک بڑی یاد آ گئی. پتر بیٹھ جا تھوڑی جی. اسلام آباد میں نام نہیں لینا کسی دا بھی, اسلام آباد ایک ڈی سی صاحب یا اے سی ہون واللہ ہون تے ڈی سی اے سی پکھے آ گئے نو بندے فوراً اودے فیل کر جاندے نے, پتہ نہیں ڈی سی پکھے دی گل کر رہا ہے. ایویں ہی ہے نا. ڈی سی صاحب دے والد صاحب فوت ہو گئے. علامہ فیض عمر فیض صاحب نے سانو گل سنائی. اسی کٹھے بیٹھے ساں فیصلہ اوتھے وجاں والی سے میں سرگودے چ, اتھے سی بیٹھے ساں. آدھے حضرت یہ حال ہے پڑھنے والوں کا, اور اتنے بچوں کو پڑھا دیتے ہیں اور پھر بعد میں کہتے ہیں ہمارے بچے ادب نہیں کرتے. یہ پوچھیا جانا ہے تنخواہ 50,000 آئی تے 2.5 کروڑ روپئے دی کوٹھی کتھوں بن گئی. یہ پوچھیا جانا ہے بچے تیرے اس تنخواہ نہیں سی پڑھ دے تے بنگلے کتھوں بن گئے. ایتھے ابے نے کوٹھی بنا لینی ہے, پترا نے حساب نہیں دینا, ابے نے حساب دینا. ابا دھیان کرے, حلال کماوے, حلال کھاوے, بچیاں نو حلال کھواوے, قبر تے بھی پتر جاندے رہن گے, بعد وچ بھی ہاتھ بن کے ادب کردے رہن. لو جی جنازہ بن گیا, صفاں بن گئیاں ڈی سی صاحب دے پیو دیاں. ڈی سی صاحب نے فوراً ڈرائیور نو آکھیا مسلح لیا, کپڑا لیا, وہ صاحب دے اگے انہیں بچھا چھڑیا. وہ صاحب نے سارے علماء کرام تو سارے پریشان, یہ کپڑا کس واسطے نہ منگایا ہے, تے اگے بچھا لیا. چلو پیراں تھلے بچھان دے تے چلو بھئی جتی چھتی لائیے تے پیر شہر گندے ہون گے اس تو. انہاں کہا جی نہیں. انہاں ڈی سی صاحب کو جنازہ پڑھان تو پہلے پوچھ لیا حضرت یہ کوئی نئی تکنیک آئی, آپ باہر سے پڑھ کے آئے ہیں, یورپ کی ڈگریاں آپ کے پاس, کوئی نیا علم آپ نے پڑھا ہو تو ہمیں بھی سمجھائیں. انہوں نے کہا جی نئی بات کوئی نہیں ہے, بس جب رکوع میں سجدے میں جاؤں گا ذرا کپڑے محفوظ رہیں گے. انہوں نے کہا بہت فٹ ہے مو تیری پڑھائی تے, جس نو جنازہ پڑھن دا نہیں پتا ابے دی کی تلاوت کرے گا تے کی پڑھے گا, اور جنہوں اے نہیں پتا با جنازہ صرف کھڑو کے 4 تکبیراں پڑھنیاں نے, تو آندہ میں رکوع سجدے جاواں گا تے کپڑے خراب نہیں ہون گے. کم از کم بچیاں نو انک تعلیم تے دلوانا, جدو قبر وچ جاویں تیرے پتر پیچھے کھلو کے قبر تے پڑھن ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. یا اللہ میری بھی مغفرت فرما, میرے والدین دی بھی مغفرت فرما, وللمؤمنین سارے مومنین دی مغفرت فرما یوم یقوم الحساب. میرے اللہ حساب کے دن ثابت کرنا رکھنا. 4 دعاواں تیات چ پڑھیاں اور نماز نہیں ٹوٹ دی. زہرا دے بابے دا خیال آ جائے نماز کیویں ٹوٹ سکدی ہے. ساڈی تے نماز مکمل ہی ادوں ہوندی ہے جدوں حسین دے نانے تے سلام پڑھ لئیے, السلام علیکہ ایھا النبی. سونیا میرا سلام قبول کریں. کو روزے چ آواز ہوندی مشکاشی دی حدیث حتی ارد علیہ السلام, یہاں تک کہ تمہارے سلام کا جواب حضور عطا کرتے ہیں. لو جی میرے بچے چودھری شہد صاحب دی درینہ خواہش, پرانی خواہش کہ ڈولی ابوراں دے نام دی تساں ضرور پڑھنی ہے. وہ میں اپنے ویر شہد دے حکم دے مطابق 2 شعر پڑھ کے اجازت لینے ہیں. ٹائم کافی ہو رہا ہے, میں تے تقریباً ٹائم تہاڈا لیا 40 منٹ, میں تو 1.25 گھنٹے دا حکم سی بس 1.25 گھنٹہ, لیکن میں تہاڈا بھی احساس ہے اندر ٹیبل ایڈے سونے لگے نے نا, ویکھیاں خوشی ہوئی تے ایڈیاں سونیاں پلیٹاں تے پھر پچھو خوشبوواں دیگاں دیاں. سبحان اللہ. اے میں ہن تانوں او گل دتی ہے جہدے نال تہاڈی مسکراہٹ نکلی ہے. کچھ ساہ نال ساہ رلیا کسی انشاءاللہ کھانا ساڈے واسطے تیار ہے حضور دے غلاماں واسطے. اور یہ قرآن پاک پڑھن والیاں دے نام دا تساں کھانا ہے جنہاں نے قرآن پڑھیا ہے نا. حافظ ارشد صاحب اللہ دی قبر تے کروڑا رحمتاں فرمائے, بڑے جیدار انسان سن, اللہ دی قبر تے رحمتاں فرمائے. ہاں
ओ लोको टुर जाना है तमाशे। अब जी मेरी डोली बड़ी मशहूर है और मैंने यूके च बह के लोग रोज सुनते बहुत बहुत डाढ़े जुमले और बड़े मेरी नकल भी पशफाकत बड़ी कर रहे हैं। बंदे आते ना जी खत्म है डोली पढ़ो जी वो बड़ा टिल आते हैं तो फिर बाबे उठ के आते हूँ ये सदीकी नूं ही वाले सिर्फ ये कारी वही दी पढ़दा है ये अल्लाह ताला दी अता है मेरे। सुनो जी हाँ सोन बड़ा सोहना चला रहे अल्लाह पाक बरकत देवे तुहानू थोड़ा जिहा शोर घटाना ताकि समझ आती रहे। होर हाँ टुर जाना है ओए लोको टुर जाना है तमाशे वालड़े ने हाँ मेला लगिया लगाया रह जाना है। मैं उस मेले की गल पिया करना वा भाई शफाकत साहब जड़ा तुसी भतीजियां नूं सीने ला के आंदे हो अज तुहाडे बाप दी याद आ गई। उस मेले की गल करना पिया जड़ा उजड़े आया मेला अज हाफिज अरशद दे पुत्रां नूं भी याद है चाहे बैरूने मुल्कां च बैठे ने पर विछड़े बाप दी याद जरूर आउंदी है। टुर जाना है तमाशे वालड़े ने हाँ मेला लगिया लगाया रह जाना है तू ते बुलबुला एक पानी दा हाँ मेरे वेंदिया वेंदिया ढह जाना है। किते जंजा किते डोले ने किते गुड्डियां ते किते पटोले ने डोली वालियां डोली नो ले जाना हाँ मेल बैठा बिठाया रह जाना है मेरा वीर। मैं उस डोली दी गल पिया करना जड़ी वीर वीरां दियां डोलियां चा के कब्रस्तान वल ले जांदे ने। मैं उस डोली दी गल पिया करना जड़ी पुत्र दी डोली मां टोर के कंबली हो जाती है कंधा नाल मापे टकरा मारते ने। मैं उस डोली की गल पिया करना वा जड़ी हाफिज अरशद साहब की डोली ओदियां पुत्रां ने चुकी होवेगी। मेरे वीर हाजी तैयब अरशद ने भी डोली चुकी होवेगी। मेरे वीर चौधरी जहाद चौधरी शाद चौधरी अहमद साहब ने अपने वालिद हाफिज मोहम्मद अरशद साहब की जनाजे वाली डोली चुकी होवेगी। जनाजा चुकन लगिया फिर सारे रल के आखे आएगा बाप मरे सिर नंगा होवे ते वीर मरना बेड़ा वेला। ओए बाप मरे मोहम्मद बख्शा ते उजड़ जांदा जे मेला। जनाजा चवण लगिया मैं भी वेखिया है तुसां भी वेखिया है। तियां कफन चो हाथ कढ लेंदियां ने पुत्र लाशां ते डिग पैंदे ने। जनाजा चुकन लगिया फिर सारे इको ही गल करदे ने लियो यार हवाले रब दे। भाई शफाकत साहब जदों डोली सुनने वाले सुनते ने किसी नूं विछड़िया वीर याद आ जाता है किसी नूं विछड़ी मां याद आउंदी है किसी नूं विछड़ियां भैणां याद आ जांदियां ने किसी नूं विछड़े बाप दी याद आउंदी है। मियां साहब आंदे ने जदों फिर डोली चुकण दा वेला हुंदा है फिर सारे वीर भैणां भरा आखिरी वार विद्या करदे ने। हाफिज अरशद साहब नूं भी विद्या कीता होएगा। सारियां रल के आखे आएगा लायो यार हवाले रब दे ते मिल ले जांदी वारी। इस मिलने नो याद करे से ते रोसे उमरा सारी। सैयद एहतशाम शाह जी आखिरी जुमला मैं तुहाडे सैयदां दे कदमां ते हथ रख के देन लगा वां। बड़ियां बड़ियां डाडियां डोलियां टुरियां बड़ियां बड़ियां औखियां डोलियां जनाजे वालियां टुरियां पर जिवें करबला विच हुसैन दी धी सकीना पाक ने बाबल दी डोली वेखी
جویں سید زادیاں دے سر نیزیاں دی نوک تے سیدہ زینب پاک نے ویکھے نے ایڈی ڈاڈی ڈولی کتے نہیں ٹری ہونی شاعر دی قلم رک گئی آندا تتی سیخ تے مکھن پکاونا بڑی ڈاڈا اکھا کمیں لال کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم بچڑے کوہا کے دین بچاونا میرے پیر حسین دا کم اللہ کریم دی بارگاہ دعا ہے اللہ علیہ رسول اصحاب رسول انہاں دی قدر دی توفیق دے وے مبارک باد لکھاں مبارکاں دے مستحق او ماں پیو جنہاں دے بچیاں دے سر تے اج پگ میرے مصطفیٰ کریم دی مقدس کتاب رب دی کملی والے تے نازل ہون والی کتاب قرآن مجید جنہاں سینیاں وچ لے آندا اللہ اپنے حبیب دے صدقے قاری فاروق سلطانی صاحب دیاں محنتاں مفتی علامہ یاسر صاحب دیاں محنتاں اللہ اپنے حبیب دے صدقے رنگ لے آئیاں اللہ اس دائرے نو کامیاب رکھے کی نا ہے جی تعلیم دا تعلیم القرآن ضیاء الاسلام مدرسہ اور جگہ کیڑی ہے باگے والا روڈ بلال سٹی اسی بہ کے آج اللہ دے کارج نبی پاک دی تعریف سنی حضور دے آل دی حضور دے صحابہ دی تعریف سنی بلال سٹی باگے والا روڈ اور مدرسہ ضیاء الاسلام دے وچ بہ کے آج سرکار دیاں گلاں ہوئیاں اللہ زہرا دے پتراں دا صدقہ ساڑے بچیاں دی اس محنت نو قبول فرمائے محمد سلیمان بچہ مسلسل رابطے چلے اللہ حضری قبول فرمائے اللہ مفتی صاحب دیاں انہاں ساریاں دی کافشاں نو قبول فرمائے ایک ساڑھے نال نات خان آیا سی لیکن وہ رہ گیا ایک شیر اجازت دیو تے پڑھا لئیے جی ایک شیر اتھے بیٹھے ایک شیر صرف پڑھا لینے بچارہ نبینہ ہے دو مشیرہ بھی نبینی میں نہ دے کار اگلے دے گیا میں آکھیا انشاءاللہ توڑے مکان بھی اسی اچھے گا 3 فٹ نیویں مکان